عين مركومة. میری مجلس ہر کوئی سن سکتا ہے جڑا پاک محمد دا کلمہ پڑھدا ہے سنے میرے درد سنے آدھا پیا سادی انداز اندال او پیا چادر لکھیاں وچ کتب دین مرکومے تے ساڈے میات کفن وچ بھائی روندے رہے اسا ایو جائے ہائے مظلوم ہائے مظلوم بسم اللہ میں لو گرم لکھ فریاد لکھ فریاد بسم اللہ بھلوی سادات امت دعا کچھ نہ ان آل دا مقصوم تے ہر کئی کو ورسا بھائیو ملے جائے سادی جادے ستوما تو محروم تاریخہ پڑھ کے دیکھ اپنیا چادر لکھیاں کتب دین مرکوم تے ساڈے میات کفن وچ بھائیو رو دے رہے اساں ایو جائے ہائے مظلوم ہلوئی مسلمان ہو میرے سامنے مسلمان بیٹھے ہو سن دے بھی مسلمان ہو سن مسلمان دا شہر ایک دو لفظ میں ہور پڑھنا چاہنا کلمہ پڑھ دے نماز پڑھ دے روزے رکھ دے ہو قرآن پڑھ دے ہو حج کیتے وینے ہو اگر بطول دا چند اٹھ زل حج نو بدھو احرام نہ توڑیں دا آج حج نہ پڑھی ہویا امام جان دا اگر میں حج پڑھا حاجیاں دے لباس وچ جڑے بندے آئے نا اگر ایتھے میں شہید ہو گیا وقت میری لاش تے تاں گھوڑے ہی بھجنے مسلماناں پردے ہی لٹنے میں نہیں چاہندا کعبے دی حرمت بچ جاوے میں ٹر ویندا اپنا کعبہ چھوڑ کے بطول دا چند ٹر پیا تاں حج بچیا کعبے دا احترام بچ گیا بزرگا دن جدو بطول دا چند ٹرن لگائے اس لیے عباس دی ایک گل تے دس چاہنا وہ کیا دا جدو بطول دا چند نے اپنے احرام تروڑن دا حکم دتا ہے میں حج نہیں پڑھ دا عباس مولا ہاتھ بدل آوالاں دا مادی چادر دا وزدہی ان پا بند نہ کر حضیہ دے کا بیزا ڈوے حجی اصلا بڑی ہے میں جگر پٹوے سیا میں نو باپ آدھ رہ کر تو حج پڑھ میں نو دے میرے انفیا پھر آنو اجازت دے کیا شادیاں دوان دیا تلوارا ادا رکھ سنجے دو اللہ دی زمین تے تیرا دشمنی کوئی نہ بچی تو حج پڑھ سیدہ دا نہیں عباس جنگ نہیں کرنی میں نبیہ دی محنت بچاونی ہے میں بھین دی تمیز دسنی ہے مادہ احترام دسنی میں کر بلاونی نے میں گل کرنا چاہنا مسلمانہ دے نال نماز روزہ حج زکات اے فروح دین حسین اصول دین اگر حسین نو داج کاشا نہ بچیا لیکن دنیا والے کیا کر رہے ہیں اصول چھوڑ کے زیادہ زور فروت کر گئے میں سیدہ ہاتھ بن کے اپیل کر دا بے شک فروت عمل کر بے شک نمازہ پڑھ رولے رکھ حاج کر لیکن پہلے حسین نو من اگر حسین نو دا کائش ہے نہیں بچنی حسین نو من کے وقت عبادت کر لطفا سیا عبادت قبول ہو سیا لیکن دنیا والے کیا پہ کر دیں تے میں اپنی غریبی پہ ڈسے نا آدھا پیتا امت لار
تے اساں دین سکھاوی بھائی آباد نبی دے ات بھگتے نی او کمے او کمیا دے کیڑے دکھ دتے نسا بیٹھی میات بھرا وچوں تیر جگے سادات دی مایا مایا نالے نالے مولا کائنات تواڈی اور میری نوکری اپنے دربار وچ منظور فرماوے بس میں دو بند ہور پڑھسا اس تو پہلے نبیان دے سلطان دا فرمان ذریعہ نو مجالس کم بذکر علی ابن ابی طالب اپنی مجلسہ نو زینت دیو میرے بھرا علی دے ذکر نال نبیان دے سلطان دا حکم پورا ہو ونی تے میں دو بند پڑھ کے شبیہ علم برحمن جھک کے احترام کرو اچھا سلوات پڑھو بلند آواز جناب پھر بھی درود ہو بلند آواز جناب ایک شیر ہور پڑھو ہم لیکن حکم ہو گئے ایک ایک شیر کر کے میں سرکار نو سنا دیواں سلوات پڑھو بلند آواز جناب آن جھکے سلام کرا آرے درام کرا جھکے سلام کرا آرے درام کرا جھکے سلام کرا آرے درام کرا جھکے سلام سر ہوگا نہیں کم منزل خود تیرے چومیں گی قدم کسی کے بھی آگے سر ہوگا نہیں کم منزل خود تیرے چومیں گی قدم چاہتے ہو کہ دور رہے سدا سارے غم چاہتے ہو کہ دور رہے سدا سارے غم جب دیکھو جہاں دیکھو غازی کا عالم جھکے سلام کرا Oh, yeah.
شیر سناواں ایمان تازے ونجن ہر کوئی علی دا مد مقابل نہیں ہو سکدا آ میں دساں کس کس مقام تے سڈ ٹھا علی جا نظر نہیں آیا او میں ستائے نبی دتے پسی نہ رسول دا علی نبی دا خون ہے تشارے بطول دا بسم الله